ماندہ ساکھ جہانوں وکھرا کہہ گئے لوگ سیانے ماندہ رتبہ کی یہ سجنوں ماندہ رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی میں نو جگتے ملیا ماں دیا ہے دعا ماں جو بھی میں نو جگتے ملیا ماں دیا ہے دعا ماں جو بھی میں نو جگتے ملیا ماں دیا ہے دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں گلیاں چھڈ کے ٹر گئی ہے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي بعث في الأميين رسولا منكم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين جو بچ گئی زندگی دل آدھے نعت سنی دیا نب جاوے جو بچ گئی زندگی
دل آدے او دی نعت سنی دیا نب جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کریں دیا نب جاوے جو بچ گئی زندگی دل آدے او دی نعت سنیں دیا نب جاوے کہ تک کے گلیمہ سونے نو اس سونے تے من موڑے نو کہ تک کے گلیمہ سونے نو اس سونے تے من موڑے نو ایکو سکے میری چن عربی مک سونا تکے دیا نب جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کریں دیا نب جاوے اور کیا پاک صدیق نے غار ہوئے ایک میں ہوا دوجا یار ہوئے کہ پاک صدیق نے غار ہوئے ایک میں ہوا دوجا یار ہوئے سپ ڈنگ مارے پاویں لکھ واری سپ ڈنگ مارے پاویں لکھ واری مکھ یار تکیں دیا نب جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کریں دیا نب جاوے جو بچ گئی زندگی دل آدے او دی نعت سنیں دیا نب جاوے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی زیوکار سامعین و سامعات اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل اپنے گھر مسجد دے اندر سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان تے اس مقام تے جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ تعالیٰ جن احباب نے اس خوبصورت بزم دا اہتمام انتظام فرمایا بالخصوص مسجد امام خطیب و بلغ اسلام حضرت مولانا محمد عدنان اسد صاحب حفظہ اللہ اور بھائی محمد یحییٰ صاحب مسجدی انتظامیہ جماعتی احباب نمازی احباب اور گرد و نوات و تشریف لے کر کے آن والے معزز علماء کرام اور احباب جماعت اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور مجلس دے اندر اسٹیج دی زینت بزرگان میں دین حضرت مولانا غلام قادر صاحب حافظہ اللہ اور فضیلت الشیخ استاد القرہ حضرت قاری محمد نوید الحسن لکھوی صاحب حافظہ اللہ اور مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا سردار عابد صاحب حافظہ اللہ خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا محمد ہاشم رحیم صاحب حافظہ اللہ اور برادر اکبر حضرت قاری محمود الحسن ساکی صاحب حافظہ اللہ اور مجمع دے اندر ماشاءاللہ کثیر تعداد دے اندر علماء کرام تشریف فرما اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ربیع الاول دا مہینہ نبی پاک علیہ السلام دی ولادت با سعادت دا مہینہ نبی پاک علیہ السلام اس مہینے دے اندر اس کائنات واسطے ہدایت اور رحمت دا پیغام لے کر کے آئے آپ علیہ السلام
دی آمد اس امت واسطے انسانیت واسطے بہت بڑی اللہ تعالیٰ دی نعمت اور اللہ تعالیٰ دا انعام ہے۔ اس انعام دا تذکرہ اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا۔ تحقیق اللہ تعالیٰ نے مومنہ تے احسان کیتا اپنا رسول بھیج کر کے۔ نبی پاک علیہ السلام دی آمد تے جس بندے نے کلمہ پڑھے ہے اپنے اپنے انداز نل اپنے اپنے طریقے نل نبی پاک علیہ السلام دے محبت دا اظہار کردہ ہے، پیار دا اظہار کردہ ہے۔ کسے دی محبت دا انداز ہے بازار سجا رہے ہے، کسے دی محبت دا انداز ہے چڑیاں لگا رہے ہے، کسے دی محبت دا انداز ہے لیٹنگ کر رہے ہے، اور کسے دی محبت دا انداز ہے کہ اپنی زندگی نبی پاک دے طریقے دے مطابق گزار رہے ہیں۔ جو نبی پاک علیہ السلام پیغام لے کر کے آئے، جو نبی پاک علیہ السلام دی آمد دا مقصد ہے، اس مقصد نو سمجھ کے زندگی بسر کر رہے۔ میں انشاءاللہ نہایت ہی اختصار نال چند منٹاں دے اندر تساں باپ دے سامنے چند باتاں کرنیاں نے، بڑی توجہ دے نال بڑی محبت دے نال بات سماعت فرمانا۔ جتوں تک نبی پاک علیہ السلام دی بیست مبارکہ دا تذکرہ ہے، آپ دی عظمت دا تذکرہ ہے، آپ دی آمد دا تذکرہ ہے، ایک حدیث پڑھا اور اپنی بات دا آغاز کراں۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ محبت پیار نہ درود پاک پڑھو صلی اللہ۔ ذرا ساؤنڈ ٹھیک کرو، دی بیس بند کر دیو، بالکل بیس آف کر دیو، تھوڑی جی کو چلا کے ماسٹر تھوڑا کھول دیو۔ توجہ کرنا، نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت ارباد بن ساریہ رضی اللہ عنہ کو بیان کر دینے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا انی مکتوب عند اللہ خاتم النبیین وَإِنَّ آدَمَ لَمُنْجَدِلُ فِي طِينَتِهِ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے میں اللہ دے گاؤں ادوں دا خاتم النبیین لکھ دیتا گیا ہوں جدوں ہلے تک اللہ تعالیٰ نے قدرت آدم دی مٹی گوئی ہوئی سی۔ ادا پتہ لگیا ادا مطلب نبی پاک علیہ السلام دی آمد تو پہلا ہی میرے پیغمبر دی ختم نبوت دے تذکرے، نبی پاک علیہ السلام دی عظمت دے تذکرے، حدیث پاک داغلہ کی صاحب رحمت کائنات علیہ السلام فرماندے نے میرے صحابہ میں تنوں اپنے آغاز دی گل سناواں، میں اپنی ابتدا دی گل سناواں۔ آپ فرماندے نے میں اپنے باپ ابراہیم دیاں دعاواں بن کے آیا ماں، میں حضرت عیسیٰ دیاں بشارتاں بن کے آیا ماں، میں اپنی ماں آمینہ دا خواب بن کے آیا ماں۔ نبی پاک علیہ السلام نے اپنی بے صدا اپنی آمد دا تذکرہ اپنی زبان پاک دے اندروں فرمایا، اور اللہ دا قرآن بھی اعلان کر رہی ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذی بعث فی الامیین رسولا منکم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا وہ ذات جن نے اپنا رسول بھیجیا انہاں لوگاں والے جڑے پڑھے نہیں سن، جڑے امیر سن، جڑے ناواقف سن، جڑے ان پڑھ سن، فرمایا ساڈے رسول نے آ کے انہاں نو قرآن پاک دی آیتاں پڑھ کے سنائیاں نے، انہاں دا تزکیہ کیتا ہے، کتاب حکمت دی تعلیم دیتی ہے۔ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ نبی پاک علیہ السلام دے
آن تو پہلا ہر پاسے جغالتیں جغالتاں سن ہر پاسے زلالتیں زلالتاں سن ہر پاسے گمراہیاں سن اس قدر جغالت عام ہو گئی سی اس قدر زلالت عام ہو گئی سی لوگ بیت اللہ دا طواف بھی برغنا ہو کر کے کریا کر دے سن بیت اللہ دے اندر 360 بت رکھ کے انہاں دی پوجا کریا کر دے سن گھر بیٹی پیدا ہوندی سی تے زندہ درگور کر دیا کر دے سن دین ابراہیم دے اندر لوگاں خرافات پیدا کر دیاں سن عیسائیت دے اندر خرافات پیدا ہو گیا سن یہودیت دے اندر خرافات پیدا ہو گیا سن یہودی اپنے اصلی مذہب تے نہیں سن رہ گئے عیسائی اپنے اصلی مذہب تے نہیں سی رہ گئے دین ابراہیم نو منن والے اپنے اصلی مذہب تے نہیں سی رہ گئے بلکہ سیرت نگار لکھ دینے چند ایک لوگ سن جڑے دین ابراہیم تے موجود سن جنہ دے اندر ایک بڑے عالم جنہ دا نام زید بن عمر بن نفیل سن اللہ اکبر اللہ یہ اس دور دے اندر بھی اللہ دی توحید دی گل کریا کر دے سن لوگاں نو کیا کر دے سن لوگو غیر اللہ دے نام دے جانور ذبح نہ کریا کرو اللہ تو علاوہ کسے دے سامنے متھا نہ ٹیکیا کرو یہ کوئی زید بن عمر بن نفیل نے کسے دے گھر بیٹی پیدا ہو جاندی او دے گھر چلے جاندے تے جا کے کہندے یار اینو زندہ درگور نہ کر اے بیٹی مینوں دے دے میں دی پرورش کراں گا میں دی تربیت کراں گا سیرت نگار لکھ دینے اے زید بن عمر بن نفیل نے 100 بیٹیاں زندہ درگور ہون تو بچائیاں نے تے آپ تربیتاں کیتیاں نے اس دور دے اندر میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے جس دور دا ذکر اللہ تعالیٰ نے ان الفاظ نال بھی قرآن پاک دے اندر فرمایا وَذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ منہا فرمایا یاد کرو ویلا جدو تسی آپس دے اندر دشمن سو آپس دے اندر لڑیا کرتے سو نبی پاک آئے نے تے نبی پاک نے آکے نفرتاں دا خاتمہ کیتا ہے دشمنیاں ختم کر کے آپس دے اندر بھائی بھائی بنا دیتا ہے فرمایا اس تو اگلی گلے دے نالوی بڑی ہے وَقُلْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ ایک قوم جہنم دے کنارے تے پہنچ چکی سی میرے پیغمبر نے رہنمائی کی دیئے نبی پاک نے جہنم دے رستے تو کھٹا کے اس امت نو جنت دے رستے تے لگائے زیادہ گلہ نہیں کرنیاں ایک مسند احمدی روایت سنا کے تواڈے کو اجازت لے لینی ہے نبی پاک علیہ السلام دی آمد دا مقصد تواڈے سامنے رکھنا چاہنا وا توجہ کرنا بڑے پیار نال بڑی محبت نال باسمات فرمانا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ ماشاءاللہ ٹلے پہ گئے ہو حالے تک ماشاءاللہ قاری صاحب دی بڑی پرسوز آواز دے اندر تساں تلاوت قرآن پاک سننی ہے پھر حضرت شاہ صاحب دا خطاب سننا ہے پھر شیر پنجاب حضرت حافظ محمد یوسف پسوری صاحب دا جاندار شاندار خطاب ہونا ہے تے ہونی ٹلے پہ گئے پھر کی کرو گے ذرا گج وج کے درود پاک پڑھو حبیب کریم یا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت جعفر تیار رضی اللہ عنہ کو بیان کر دینے کون جعفر میرے پیغمبر دے چاچے دے بیٹے جعفر رضی اللہ عنہ کون جعفر حضرت علی رضی اللہ عنہ دے ویر جعفر رضی اللہ عنہ کائنات دے لوگو تو جو کریا دے نجاشی بادشاہ دے دربار دے اندر کھڑے نے تے بادشاہ دا تعلق عیسائی مذہب دے نالے حضرت جعفر نو کہن لگے آؤ اور جعفر در اپنی قوم دا تعارف کرانا جس نبی دا تسی کلمہ پڑھے اس نبی دا تعارف کرانا حضرت جعفر رضی اللہ عنہ نے جڑی نجاشی بادشاہ دے دربار دے اندر گفتگو کی دیئے بس اتوانو گفتگو سنا کے میں بات ختم کر دینی ہے نبی پاک علیہ السلام دے چاچے دے بیٹے فرمان دے نے ایو قل مالک کننا
يوم النخل جاغنيا نعبد الأصنام نأكل الميتة نأتي الفواحش نأكلات الفواحش ونقطع الأرحام ونسيء الجوار يأكل القوي منا الضعيف وكنا على ذلك حتى بعث الله إلينا رسولا منا نعرف نسبه وصدقه وأمانته وعفافه فدعانا إلى الله. اللہ اکبر. اللہ ترجمہ سننا ذرا سینے ٹھنڈ پانا. حضرت جعفر فرماندے نے آئیو گل مالک آئیو گل مالک دو گلاں ہوندیاں پیاں نے حدیث پاک دے اندر. ایک گل تے دور جاہلیت دی ہوندی پئی ہے تے ایک گل میرے پیغمبر دی آمد دی ہوندی پئی ہے. تے جگہ کیڑی ہے؟ عیسائی بادشاہ دا دربار ہے. انج کہہ لو عیسائی بادشاہ دے دربار دے اندر میرے سونے محمد دیاں نعتاں پڑھیاں جا رہیاں نے, میرے سونے محمد دیاں تعریفاں کیتیاں جا رہیاں نے. پھر میرا دل کرتا میں بھی تھوڑا جا حصہ پا جاواں شروع دے اندر. ہو کے قربان اسی ہار بیٹھ دل آمینہ دے لال جدوں گے سانو مل. ہو کے قربان اسی وار بیٹھ دل آمینہ دے لال جدوں گے سانو مل. صبح شام آقا دا دیدار ملیا, صبح شام آقا دا دیدار ملیا, رج رج سونے دا پیار ملیا. او صبح شام آقا دا دیدار ملیا, رج رج سونے دا پیار ملیا. ستے ہوئے چہرے ساڈے گئے گن کھر آمینہ دے لال جدوں گئے سانو مل. ہو کے قربان اسی ہار بیٹھ دل آمینہ دے لال جدوں گئے سانو مل. او چھڈیا نکل ماں بلال سونے دا, چھڈیا نکل ماں بلال سونے دا, ہر دم دل چ خیال سونے دا. پھر کو سبحان اللہ. حالے تک سوا 11 ہوئے تے ماشاءاللہ تواڈے 12 بجے پے نے. انج نہ کرو ذرا سجا چوکے اونچی آواز نال کو سبحان اللہ. ہو کے قربان اسی ہار بیٹھ دل آمینہ دے لال جدوں گے سانو مل. او چھٹیا نکل ماں بلال سونے دا, ہر دم رکھ دا خیال سونے دا. کافراں نے لا چھوڑی پوری پوری ٹل, ظالمان نے لا چھوڑی پوری پوری ٹل, آمینہ دے لال جدوں گے سانو مل. ہو کے قربان اسی ہار بیٹھ دل آمینہ دے لال جدوں گے سانو مل. انج نہیں سمجھے میں تانوں جگانا چاہنا وا تے پھر تانوں حدیث پاک سنانا چاہنا. اوے مکے غم میں خوشیاں ہزاراں مل گئیاں, کملی والا آیا تے بہاراں مل گئیاں. مکے غم میں خوشیاں ہزاراں مل گئیاں, کملی والا آیا تے بہاراں مل گئیاں. آؤ اج ذکر حبیب کریے, بلندیاں تے اپنا نصیب کریے. جنت نو جان لئیے راواں مل گئیاں, او جنت نو جان لئیے راواں مل گئیاں. کملی والا آیا تے بغاراں مل گئیاں, کملی والا آیا تے بغاراں مل گئیاں. آقا تے درود تے سلام پڑھیے, آقا تے درود تے سلام پڑھیے. ہر گھڑی گھر صبح شام پڑھیے, ہر گھڑی گھر صبح شام پڑھیے. پڑھے درود تے بلاواں ٹل گئیاں.
بڑے درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بخاراں مل گئیاں اوکے غم خوشیاں غداراں مل گئیاں کملی والا آیا تے بخاراں مل گئیاں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے چچا زاد بھائی فرماندے نے ایوہ الملک کننا قومن اغلا جاگنیا بادشاہ ساڑی کی پوچھنا ہے ساڑی قوم دا کی پوچھنا ہے ساڑے معاشرے دا کی پوچھنا ہے ساڑے محل دا کی پوچھنا ہے ساڑی قوم تے جغالت دے دل دے اندر پن چکے سی نعبد الاسنام اسی بتاں دی پوجا کرن والے ناکل المیتتا مردار کھان والے نعت الفواگش ساڑے اندر بے قیائیام نعت الفواگش ونقطع الرحام رشتے داریاں توڑن والے نقطع الرحام رشتے داریاں توڑن والے نسی الجوار گوانڈیاں نتھنگ کرن والے یاکل القوی من الضعیف ساڑا طاقتور کمزور نو روند کر کے رکھ دیندہ اللہ فقلنا علی ذالکا حتی بعث اللہ الینا رسولا مننا ادھر اللہ دا قرآن کہندہ ہے وَالَّذِي بعث فی الأمین رسولا فرمایا ہونا لوگاں دن رسی اپنا رسول بھیجی آئے جڑے ان پڑھ سن جڑے دین تو دور سن جنہ دن در جالتا سن در در جابر فرمان دے پہنے فَقُنَّا عَلَى ذَلِكَ حَتَّى بَعَثَ اللَّهُ إِلَيْنَا رَسُولًا مِنَّا ان خلات دے اندر نبی پاک علیہ السلام اس کائنات دے اندر تشریف لے کر کے آئے 119 چک سمانے فیصلہ بات عباسیہ اگلی گل بڑی کمال اگلی گل بڑی کمال دھیان نال توجہ دے نال سماعت فرمانا حضرت جعفر فرماندے نے ساڈے وال اللہ نے رسولو بھیجئے نعرف نسبہ و صدقہ و امانتہ و عفافہ جس رسول دے اسی نسب نو جاننے تے چنگی طرح جاننے نعرف نسبہ نعرف نسبہ نعرف نسبہ نبی پاک دی ولادت دا مہینہ چلدا پے ربیع الاول دا مہینہ چلدا پے تے مغرب تو بعد 12 ربیع الاول بھی شروع ہو گئی ہیں اکل دن چڑھنے لوگاں نے جناب نبی پاک دی ولادت دا نام لے کے کئیاں ٹھول مارنا ہے کئیاں جناب مجرا کرنا ہے کئیاں ڈانس کرنا ہے اللہ کو اکبر اللہ تے کئیاں بیبیاں بے پردہ بازاراں دے اندر نکلنے کئیاں بازار سجائے نے کئیاں لائٹاں لگائیاں نے اللہ کو اکبر اللہ نام نبی پاک علیہ السلام دا لیکن ساریاں گلاں نبی پاک دے طریقے دے مخالف حضرت جعفر نے 4 باتاں بیان کی دیاں نے نعرف نسبہ و صدقہ و امانتہ و عفافہ نبی پاک دیاں 4 صفتاں 4 عظمتاں بیان کی دیاں نے سب تو پہلا نسب دی گل کی دیئے تے جدوں بھی کسے بندے نو پرکھیا جاندے او دا پیچھا ویکھیا جاندے او دا خاندان ویکھیا جاندا ہے اللہ اکبر اللہ اے دا پیو کیویں دا سی اے دا دادا کیویں دا سی اے دا پردادا کیویں دا سی تے حضرت جعفر نے گالی پہلے کی دیئے نعرف نسبہ نعرف نسبہ نعرف نسبہ وہ رسول ساڑھے والا ہے جدا نسب بڑا آلہ ہے یار حضرت جعفر میرے پیغمبر دے نسب دی گل کیوں نہ کر دے اس نسب نو تے اللہ نے اپنے قرآن پاک دے اندر بیان کیتا ہے اس نسب نو تے میرے پیغمبر نے اپنی زبان وچ خود بیان کیتا ہے اللہ دا قرآن سننا اللہ فرماندے نے ان اللہ اصطفى آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین فرمایا بے شک اللہ تعالیٰ نے اولاد آدم دے درو حضرت نوح نو چنیا پھر 2 خانداناں نو چنیا ایک آل ابراہیم ایک آل عمران ایک آل ابراہیم ایک آل عمران انہاں دونوں آلاں دے درو انہاں دونوں خانداناں دے درو اللہ تعالیٰ نے جی عظمت آل ابراہیم نو عطا کی دیاں نے 2 بیٹے عطا کیتے اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام نو بڑے بیٹے دا نام حضرت اسحاق علیہ
السلام چھوٹے بیٹے دا نام حضرت اسماعیل علیہ السلام حضرت اسحاق کو اللہ نے بیٹا عطا کیتا جنہ دا نام حضرت یعقوب علیہ السلام حضرت یعقوب نو اللہ نے بیٹے عطا کیتے جو نبی بنے انہاں دا نام حضرت یوسف علیہ السلام حضرت یوسف دی لڑی دے اندروں تقریباً 34,000 پیغمبر پیدا ہوئے نے حضرت اسماعیل دی لڑی دے اندروں ایکو پیغمبر پیدا ہوئے نے جنہاں نو محمد رسول اللہ کہندے نے صلی اللہ علیہ وسلم ایتھوں تک تے میرے پیغمبر دے نسب نو قرآن نے بیان کر دیتا ہے حضرت ابراہیم علیہ السلام تلک اگے میرے پیغمبر نے اپنا نسب آپ بیان کر دیتا ہے صحیح مسلم دی روایت ہے حضرت واصلہ بن اسکر رضی اللہ تعالیٰ کو بیان کر دے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دے در بنی کنانہ دے انتخاب کیتا ہے بنی کنانہ دے در اللہ تعالیٰ نے قریش دے انتخاب کیتا ہے قریش دے در اللہ تعالیٰ نے بنی ہاشم دے انتخاب کیتا ہے اور بنی ہاشم دے در رب تعالیٰ نے میں محمد دے انتخاب کیتا ہے صلی اللہ علیہ وسلم اس جواب دے حضرت جعفر نے پہلی گل کی دیئے نعرف نسبہ ساڑھے اندر جڑا رسول آئے اچھے نسب والا آیا ہے اچھے خاندان والا ہے اللہ اکبر اللہ اور میری گل سنتے آن کر میرے ویر میرے برادر میرے محترم بڑی توجہ دینال اللہ اکبر اللہ ایک پاسے نبی پاک علیہ السلام دا نسب نامہ قرآن پاک دے اندر بیان ہویا حدیث پاک دے اندر بیان ہویا نبی پاک دا ملاد منایا جا رہی ہے نبی پاک دے ولادت دے نام تے جلسے نبی پاک دے ملاد دے نام تے محفلاں نبی پاک دے ملاد دے نام تے لیٹاں نبی پاک دے ملاد دے نام تے چڑیاں نبی پاک دے ملاد دے نام تے لیٹاں نبی پاک دے ملاد دے نام تے پتہ نہیں کی کچھ ہوندا پیا ہے تے دوسرے پاسے کہنا نبی نور من نور اللہ اکبر اللہ اور نور دا خاندان کوئی نہیں ہوندا اللہ میرے پیغمبر دا ایک نسب نامہ باقاعدہ طور تے حدیث پاک دے اندر موجود ہے اور امام بخاری رحمت اللہ تعالی نے حضرت ابراہیم علیہ السلام میرے پیغمبر علیہ السلام تو لے کے جناب عدنان تک اس نسب نامے نو بخاری پاک دے اندر بھی ذکر کیتا ہے اس تو کہ حضرت آدم علیہ السلام تک جو نسب نامہ بیان کیتا گیا اگرچہ ان نامہ دے اندر کچھ اختلافات پایا جاندے اور جدہ نسب نامہ موجود ہوئے اور نور نہیں ہویا کرتا کیونکہ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد میں نو اللہ دی قسمیں رب اکبر دی قسمیں علماء دی موجودگی دے اندر علل اعلان ڈنڈکے دی چوٹ کہنا چاہنا اگر نبی پاک دی ولادت بیان کر دیو نبی پاک دی آمد دا تذکرہ کر دیو جڑا بندہ ولادت دا تذکرہ کرے اللہ دی قسمیں باعث برکت دے باعث رحمت دے آپ دی ولادت دا تذکرہ سننا بھی ثواب ہے سنانا بھی ثواب ہے کیونکہ قرآن کہندے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ پہلے دن تو لے کے نبی پاک دی 63 سالہ زندگی دے آخری دن تک ایک ایک دن میرے پیغمبر دا میرے تیرے واسطے آئیڈیل ہے نمونہ ہے سونے دی عظمت دا تذکرہ کرنا آپ دی عزت دا تذکرہ کرنا آپ دی ولادت دا تذکرہ کرنا آپ دی بیست دا تذکرہ کرنا آپ دی آمد دا تذکرہ کرنا بھی ثواب ہے لیکن بہت بڑی ناانصافی ہے نبی پاک دی آمد دا تذکرہ کیتا جائے تے رب دی توحید دا تذکرہ نہ کیتا جائے کیونکہ حضرت جعفر نے میرے پیغمبر دیاں 4 صفتاں بیان کرن دے بعد فرمایا نعرف نسبا و صدقا و امانتا و عفافا فدعانا الاللہ لنوحدہ و نعبدو نبی پاک علیہ السلام دے نسب نو بھی اسی جاننے ہاں سونے دی امانت نو بھی اسی سمجھنے ہاں آپ دی سچائی نو بھی جاننے ہاں اور نبی پاک علیہ السلام دی پکیزگی طہارت نو بھی جاننے ہاں اس سونے نے آگے حضرت جعفر کہہ رہے ہیں فدعانا الاللہ فدعانا بولو فدعانا فدعانا الاللہ فدعانا اس سونے نے آکے کی دعوت دیتی ہے اللہ دی دعوت دیتی ہے تے 2 گلاں ایک رب دی توحید دی تے دوسری رب دی عبادت دی اللہ اکبر اللہ رب دی توحید تو مراد اللہ وحدہ لا شریک ہے دا کوئی شریک ہے
اور بولو رب دا کوئی شریک ہے؟ رب دا کوئی شریک نہیں، رب دا کوئی شریک نہیں۔ کل مقامہ آخری گل جے تو جو کرے آجے 5-7 منٹ دے اندر میں بات سمیٹ دے لگا۔ حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے نسب دی گل ہو رہی ہے۔ نعرف نسبہ نعرف نسبہ، میرے پیغمبر علیہ السلام دا نسب بڑا اونچا، میرے پیغمبر دا خاندان بڑا اللہ آپ دی سجائی تے تذکرے پوری کائنات دے اندر۔ آج جناب کئی صادق امین بھی بڑی جاندے نے تے نال قوم نو گمراہ بھی کری جاندے نے۔ اللہ کو اکبر اپنے آپ نو صادق بھی گواندے نے تے امین بھی گواندے نے، نال قوم نو جھوٹ بول بول کر کے گمراہ بھی کیتی جاندے نے۔ لیکن میں قربان جاواں میرے پیغمبر دی صداقت دیاں گواہیاں غیر پہ دیندے نے، نبی پاک دی امانت دیاں گواہیاں غیر پہ دیندے نے، آپ دی پاکیزگی تے طہارت دیاں گواہیاں غیر پہ دیندے نے۔ اللہ کو اکبر میں صدقے جاواں نبی پاک نے لوگاں نو دعوت دیتی فدانا الاللہ لنوحدہ ونعبد، نبی پاک نے آ کے لوگاں نو اللہ وال بلائے۔ بس حدیث دا دوبارہ ترجمہ کراں تے گل مکا دیواں۔ پہلے نمبر تے حضرت جعفر نے دسیا اسی بتاں دی پوجا کردے ساں، نبی پاک نے آ کے بتاں تو ہٹا کے رب دے در تے جھکائے۔ اسی حرام کھاندے ساں، نبی پاک نے حرام تو منع کر کے حلال دا پیغام دیتا ہے۔ ساڈی قوم دے اندر بے حیائی سی، نبی پاک نے بے حیائی تو روک کے حیا دا پیغام دیتا ہے۔ اسی رشتہ داریاں توڑن والے، نبی پاک نے آ کے رشتہ داریاں جوڑن دا پیغام دیتا ہے۔ بڑی معذرت نال گل کرنا چاہواں گا یار، ایک پاسے بازار دے اندر جھنڈیاں لگائیاں نے، دروازے دے کے لائٹاں لگائیاں نے، باہر لائٹاں لگیاں نے تے اسے دروازے دے اندر ماں روندی نظر آندی ہے پتر دی وجہ کر کے، باہر جھنڈیاں لگیاں نے تے اندر بوڑھا باپ روندا نظر آندا ہے سے بیٹے دی وجہ کر کے جنہیں جھنڈیاں لائیاں نے، باہر بازار سجیے تے اندر بہنا روندیاں نظر آندیاں نے پرا حق کھا گیا ہے، باہر جناب بازار سجیے تے اندر پراواں دی جداد تے قبضہ کر کے بیٹھا ہے، پراواں دیاں دکاناں تے قبضہ کر کے پلازے بڑھا کے بیٹھا ہے۔ کس خوشی دے اندر بازار سجاندا پیا ہے، کس خوشی دے اندر جھنڈیاں لگاندا پیا ہے، کس خوشی دے اندر لائٹاں لگاندا پیا ہے۔ یار اپنا کردار تے سجایا نہیں بازار سجا لینے، اپنا چہرہ تے سنت رسول نال سجایا نہیں بازار سجا لے، کیونکہ بازار سجانے سوکھے نے کردار سجانے اوکھے نے۔ میرے ویر مسلمان بن کردار دا مسلمان بن، کردار دا مسلمان بن۔ میرے پیغمبر نے آ کے رشتیاں دی قدر پہچان کروائی ہے کہ نبی پاک نے دسے گل مکی جے توجہ کریا جے، نبی پاک نے دسے رحمت کائنات دے آن تو پہلا یاقول القوی من الضعیف، طاقتور کمزور نو روند دیتا سی۔ میرے پیغمبر نے کائنات دے لوگو اے انصاف دا ایسا عمل پیش کیتا ہے، اے سردار بیت اللہ دے مطاف دے اندر بیٹھے نے تے میرے پیغمبر فرماندے نے بلال بیت اللہ دی چھت تے چڑھ جا۔ اللہ کو اکبر اللہ، ایک وقت سی کمزورانو روند دیتا جاندا سی، پھر میرے پیغمبر آئے نے بلال دا رنگ کاڑائے ہونٹ موٹے موٹے نے۔ اللہ کو اکبر اللہ، اے بھی غلامی دے اندر زندگی گزارن والا میرے پیغمبر دا کلمہ پڑھے ہیں، میرے پیغمبر دا مرید بڑے تے اج چودھری تے سردار قسم دے بندے بیت اللہ دے مطاف دے اندر بیٹھے نے تے بلال اپنے تقوی تے ایمان دی وجہ کر کے بیت اللہ دی چھت تے چڑھے ہیں۔ اب شو آئی شان تک لے، اب شو آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبے اتے اذان تک لے، آقا پوچھ دے جنت دے اندر، آقا پوچھ دے جنت دے اندر، دور دا کانے خور پیا چلدا سی او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا، اور کالے رنگ دا جمال تک آئے، کالے
کالے رنگ دا جمال تک آئے کالے رنگ دا جمال تک آئے حبش دا ایک لال تک آئے کالے رنگ دا جمال تک آئے حبش دا ایک لال تک آئے جس نے سوگنا بلال تک آئے جس نے سوگنا بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر تور تکانے خور پیا چل دسیو زمین دے ہوتے جنتاں دے وچ شور پیا بلال نو عظمتاں ملیاں کس وجہ تو میرے پیغمبر دا پیغام بن کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد دا مقصد سمجھیا نا والذی باسا فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین نبی پاک علیہ السلام اس کائنات دے اندر تشریف لے کے آئے میرے پیغمبر نے آ کے جہالتاں دا خاتمہ کیتا جے اج بھی اونجی کرنا ہے اسی نبی پاک علیہ السلام دی آمد دے بعد آپ دی بیعزت دے بعد بھی اونجی کرنا ہے پر اسی نبی پاک دی آمد دے مقصد نہیں سمجھ سکے 1 نومبر بروز منگل عشاء دی نماز تو بعد ملا پور دے اندر عظمت صحابہ رضی اللہ تعالیٰ کو کانفرنس ہو رہی ہے جس دے اندر مولانا عمر صدیق صاحب حفظہ اللہ پروفیسر علامہ عبدالرزاق ساجد صاحب حفظہ اللہ قاری انعام اللہ عثمانی صاحب حفظہ اللہ انشاءاللہ میں بھی حاضر ہوں گا اسی طرح 21 اکتوبر بروز جمعہ انشاءاللہ عشاء دی نماز تو بعد سٹھیالے دے اندر کانفرنس ہو رہی ہے سیرت امام اہل حدیث کانفرنس حضرت خطیب پاکستان قاری محمد خالد مجاہد صاحب للکار شہین حضرت قاری محمد اسماعیل عتیق صاحب شیر اسلام حضرت حافظ محمد یوسف بسروری صاحب اور خطیب پاکستان قاری انعام اللہ عثمانی صاحب اور انشاءاللہ میں بھی حاضر ہوں گا پروگرام میں سارے اعلان میں ہی کرنے اچھا پڑھو 21 اکتوبر بروز جمعۃ المبارک عشاء دی نماز تو بعد جامع مسجد احسان اہل حدیث محلہ اعظم آباد گلی نمبر 2 فیصل آباد دے اندر سیرت النبی کانفرنس ہو رہی ہے جس دے اندر مولانا ابو بکر معاویہ صاحب آصف نذیر محمدی صاحب مولانا عبدالرشید عابد صاحب اور انشاءاللہ میں بھی حاضر ہوں گا رضا آباد دے اندر جامع مسجد فردوس رحمان دے اندر کانفرنس ہو رہی ہے سیرت سید البشر کانفرنس حضرت حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ اور حضرت حافظ محمد یوسف بسروری صاحب حافظہ اللہ قاری محمد خالد مجاہد صاحب علامہ بشیر احمد خاکی صاحب اور مولانا محمد حسین سردار صاحب کتاب فرمان گے ماشاءاللہ حضرت شاہ صاحب بھی تشریف لائے اللہ تعالیٰ حضرت شاہ صاحب دی حفاظت فرمائے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے سبحانک اللہم بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک ماندہ ساکھ جہانوں بکھرا کہہ گئے لوگ سیانے ماندہ رتبہ کیے سجنوں ماندہ رتبہ کیے سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی میں نو جگتے ملیا ماں دیا ہے دعا ماں جو بھی میں نو جگتے ملیا ماں دیا ہے دعا ماں جو بھی میں نو جگتے ملیا ماں دیا ہے دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں کلیاں چھڈ کے